کھوتی بڑی کمزور ہے۔ وزن اوہنے بنھدی نہیں ہے۔ بنھدی نہیں، چیڑی ہے نا۔ اتنا وزن لد لا۔ ہاں، چل۔ چل، چل، چل۔ لبھنا نہیں، لبھنا نہیں، لبھنا نہیں۔ بنھا بڑی مشکل نال۔ مطلب ایہدے کول اتنا مالی حالات ایہدے ٹھیک نہیں ہن۔ ایہہ نہیں تے ایہہ وی کھوتی ریڑھی، ایہہ کھوتی تاں ہے، ریڑھی بنا لوے آ۔ کیوں بچی؟ ہاں جی۔ مالی حالات نہیں تیرے ٹھیک ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ اللہ ذات پاک تیری مدد کرسی تے مالی حالات ٹھیک ہو جاسن۔ شاپنگ کر لئی عید دی؟ نہیں یار، شاپنگ ماڑا بندہ ہاں۔ کھوتی دا حالات ویکھ لو، واہنے دا حالات ویکھ لو۔ ہاں۔ مڑو بچیاں شاپنگ توں کدوں کرانی؟ اللہ خیر کرسی، اللہ مدد کرسی۔ اللہ ذات پاک مدد کرسی۔ تے عید ہو جاسی۔ نہیں، ایہہ واہنا تاں ٹھیک کرانا چاہیدا، کیوں جو کھوتی مڑ جیہڑا نا او اوکھی ہوندی۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ کھوتی اوکھی ہوندی۔ کھوتیاں ہی بن جاندے آ۔ اچھا۔ واہ جی واہ، لے بھائی، ایہہ تے کوئی خرچہ ہی کوئی نہیں تے توں تی۔ اللہ دے قدرت دا کمال ہے۔ ہاں، ایہہ وچوں او خالی ہوندا نا سوک جیا۔ سارا خالی ہوندا۔ تے توں بنائی کیویں؟ کھوتی بڑی ہمت کیتی یار، جیہڑا آپے اٹھ کھلوتی ہے نا، بڑی کھوتی دی ہمت ہے۔ کھوتی دی پوچھ ہی بھیج گئی میں نا۔ اوئے ہوئے ہوئے، ساری کھوتی اوتھے پانی دے وچ جا پئی۔ او دو جھوٹیاں تے وچھی اگوں تے گائیں اگوں ہیں۔ ایہہ گائیں لیاریاں، دودھ دیندیاں نے، تھوڑا جیہا ول۔ ہاں، پٹھے ول پانا بھئی کوئی دودھ شودھ دتا کر۔ ہاں۔ تے آہ بکریاں نوں دھپ نہیں آئی کھڑی؟ بکریاں نوں دھپ۔ نہ، انہاں نوں چھاں تے بنھنا چاہیدا تینوں۔ ہیں؟ آہ ویکھ، آرام نال دھپ سیکدے پئے۔ ولاگ کرنے آں سٹارٹ تے چل ملنے آں اپنے ویورز دے نال جی۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو۔ اس پاسے کنک ہے تے اس پاسے شتالا۔ سوڑا جیہا بنھا ہے، رستہ بڑا تنگ ہے۔ ایہہ ریڑھی ایدے نہیں جا سکدی۔ کھوتی تے واہنے تے جیہڑا نا پٹھے، پشوآں دے پٹھے جیہڑا نا لون چلے آں بچی تے میں۔ بچی اگاں میرے توں اگاں جا رہیا ہے کھوتی لے کے۔ کھوتی کلی جا رہی؟ اینوں پتہ ہے؟ لے بھئی کھوتی نوں پتہ ہے تے ایہہ کی ہویا؟ پانی اج لائی کھلے کنک نوں۔ ایہہ اتنا پانی تے کھوتی تے کیویں لگ گئی؟ کھوتی پٹھے میں تھوڑا جیہا لا کے امنا تے تاں لگدے پئے۔ نہیں، کھوتی پانی چ ٹپ جاندی؟ ٹپ جاندی۔ ہلی ہوئی؟ ہاں۔ اوہنوں پٹھے سنے تے ڈگ پوے۔ ڈگ پئی تے مڑ لد لساں۔ دوبارہ مڑ؟ ہاں۔ چلو اللہ خیر کرسی، چلیے ہن۔ ایہہ اگاں ہی لگا کھڑا ایدے۔ اگاں۔ ایس کیارے نوں؟ ایدلے نوں تے ایدلے نوں، دوواں کیاریاں نوں پانی لگا کھڑا ہے تے کھالا جیہڑا نا بڑا بریک وہندا پیا۔ تے رستہ بڑا تنگ ہے۔ تے بچی تے میں جاندے پئے آں پٹھے وڈھن۔ شتالا وڈھنا ہے نا کہ کنک وڈھنی؟ مکئی میں کھاد لائی نہیں اس واری، ہیں؟ چنگی مکئی کھڑی ہے۔ تے کھوتی دے پاسے تے آپاں بہہ جاندے واہنے تے۔ او رکدی نہیں پئی۔ اے ٹیوب ویل کیندا؟ ٹیوب ویل میرا۔ تیرا ہے؟ تے سارا کھوہ تے ویہ ڈگا ہویا۔ ادھر پانی راہون پئی آئی سنپالاں لو۔ اچھا۔ تے سارا بھرے گیا تے وچ سارا ڈگ کے کھمبا کھمبا موڑا کھٹا۔ آہو، کی جاڑ ہے کہ پتھر ہے؟ او جاڑ ہے، ٹاہلی دی وڈھی ہوئی ہے۔ ایتھے وچ درخت اگ پیا؟ ڈگ پیا آئی۔ اچھا۔ تے موڑو کاٹ کے باہر کڈھے تاں کھوہ صاف ہویا۔ اچھا۔ تے ایہہ نال چھوٹی جیہی لائی ہوئی۔ ہن پیٹر چلدا؟ پیٹر چلدا۔ اچھا، پانی لائے ہوئے مطلب شتالے نوں، کنک نوں۔ ہن پٹا کھول لویندا، چوری نہ ہو جاوے۔ اچھا۔ تے اتے ڈبہ شبہ دیویں آندے کوئی نہیں؟ ڈبہ کوئی نہیں بنایا ہویا۔ بھئی نگے شگے ماری رکھنا۔ ہاں۔ اچھا۔ تے ہن پٹھے کتھوں وڈھنے؟ پٹھے اگلے ادواڑے چ وڈھے پن دو چار کھبی۔ اچھا۔ باقی وڈھ کے لائے۔ چل آ جا، توں وڈھی چلیں، میں لدی چلساں۔ برسیم دے وچ اسی آ گئے ہاں تے ایتھے اگے برسیم دے وچ کوئی نہیں راہ ہوندا۔ بچی، آپاں پاسے تے بہہ جاندے۔ وزن چا لیسی؟ یار، ایندا آتھر تے توں صحیح طرح پا۔ آتھر ہے کیویں؟ ہیں؟ آتھر آئی۔ رتا رومال پائی ونا ساری کھوتی تے۔ کھوتی یار توں لسی رکھی ہوئی ہے۔ کھوتی دا نا تے آتھر وی صحیح نہیں تے خوراک ہی صحیح نہیں۔ ایتھے پہلے ڈگی تے نہیں؟ نہیں، او سریوں جیہڑی ہے۔ ہاں، او وڈھی ہے۔ ہاں، او بی لائی۔ اچھا، سریوں دا بی وڈھیا سی تے او اتے لد کے ایتھے رکھی رکھیا ہے۔ ہاں۔ یار، پریڑے ہو با، تھوڑا جیہا پراں ہو با، میرا وزن پتہ نہیں گھنا ہے۔ اے ایتھے ہن ٹھیک ہے۔ کھوتی اپنی کمزور۔ کھوتی کمزور ہے، گل ٹھیک ہے تیری۔ کھوتی بڑی کمزور ہے۔ وزن اوہنے بنھدی نہیں ہے۔ بنھدی نہیں، چیڑی ہے نا۔ ہاں، جتنا وزن لد لا۔ ہاں، چل۔ چل، چل، چل۔ لبھنا نہیں، لبھنا نہیں، لبھنا نہیں۔ بنھا بڑی مشکل نال ٹپی شودی۔ تے وزن تے اتنا اپنا ہے کوئی نہیں۔ ہیں؟ بوٹے آ گئے سریاں دے وچ۔ اوئے۔ اچھا، اچھا۔ تے پٹھے پہلے وڈھ گیا؟ ہاں، اگوں کھالے دے پاروں تھوڑے لدھے ہن۔ ہاں، کھالا واہندا پیا۔ واہندا پیا، میں تھوڑے تھوڑے لگ۔ نہیں، ہن مڑ گھنے نہ وڈھیں۔ اتنے کو ہور واہڑ لا۔ دو چار تھویں واہڑ لینے۔ او کھائے، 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 لو جی، اسی ٹک تے پہنچ آئے آں۔ اے بچی تے میں، تے بچی نوں میں آکھیا بھئی توں وڈھ۔ تے او داترا کوئی نہیں تیرے کول؟ یار، او داترا ہوندا تے اوندے داترے نال میں تینوں دو داتر مار دیواں۔ تے او جلدی نال پٹھے ہو جاندے ہن، مگر او کنجنے تے پوندے ہن۔ تے اے کتنا لاؤ وڈھدا پیا؟ اے تریا۔ تریا لاؤ؟ تے پچھاں کنے کو لاؤ دیسی؟ رائے طور دے جاسی ہاں۔ ہاں، پنج چھ لاؤ دیندی چنگی برسیم۔ ہن اینوں بہنے آں۔ تے اے دوسرا اپنا کھوتی ہن نہیں جاندی گھر نوں؟ کھوتی نہ، ایتھے کھلی رہسی۔ کھلی رہسی؟ لدنی ہے یا لدنی ہے۔ ہاں۔ چھڈ دے بس، آپے وگ جانی، اس نہیں کھلوندی۔ اچھا۔ ہاں۔ بھڑی ہوئی ہوئی۔ واہ جی واہ، جانور وی بندے نال نا بالکل ذہن رلا لیندے ہن بھئی اے ہن مینوں لئی جاندا ہے پٹھیاں نوں، تے پٹھے میرے تے اے وڈھ کے تے لدسی، تے لدن توں بعد مڑ او ٹر پوسی۔ ہاں، اس نہیں رکنا۔ اس ویلے اس نہیں رکنا بھئی ہن میں واپس جانا ہے مال کول۔ تے مشتاق، بچی آہندا ہے بھئی اتنی میں کھوتی نوں ہلایا ہویا ہے بھئی ہن پٹھے یا لدنے نے تے آپے ہی ایہنے چلیا جانا ہے اے مجھاں گاواں کول۔ اے اتھوں پیٹر توں جیہڑا ہے نا مکئی بھے گیا ہے تے کھاد ہی پا گیا ہے علی۔ تے ہن او پچھلی مکئی کنک نوں جیہڑا ہے نا، اودوں بجلی دا پانی لائی کھڑا ہے۔ تے نال ہی برسیم ہے، برسیم بڑی ودھی پئی یار، ڈی اے پی پائی تھلے؟ ڈی اے پی کوئی نہ پائی، ایویں ہی ہوئی ہے۔ اچھا۔ یار بڑا ودھیا پیا ایندا تے بوٹا جیہا، ویکھ ودھ ودھ کے کتھے گیا پیا جے۔ ایندے نغارے بڑے بندے نا۔ ہاں۔ توتیاں۔ توتیاں۔ اے بنا کے وکھا کھاں۔ پتہ نہیں چلسی کہ نہیں۔ بھوں بھاند کرسی کے۔ ہاں، اے شتالے دی؟ اے شتالے دی توتیاں ہی بن جاندے آ۔ اچھا۔ واہ جی واہ، لے بھائی، اے تے کوئی خرچہ ہی کوئی نہیں تے توتی۔ اللہ دے قدرت دا کمال ہے۔ ہاں، اے وچوں او خالی ہوندا نا سوک جیا۔ سارا خالی ہوندا۔ تے توں بنائی کیویں؟ بس ایں وڈھ کے داتری نے تے ہک پاسوں تھوڑی چتھ لئی۔ اچھا۔ تے مڑ وگائی۔ تے ہوا پھوکنی۔ ہاں، ہوا پھوکنی۔ ہاں۔ تے ویکھ لے آپے توتی بن گئی۔ واہ جی واہ، تیں کمال تو کر دتا یار۔ نہ ویکھ، اے بھاویں بندہ کئی بنا لوے، ہاں۔ ہاں، صحیح گل ہے، کافی لما سٹا جیہا آندا ہے تے۔ تے ساریاں توتیاں ہی۔ ہاں بچی۔ ہاں جی۔ پٹھے تے یار گرکی ہوئے پین میں تاں نا۔ بس۔ ہک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، اے واہنا پورا ہویا پیا یار، تے اگوں رستہ تنگ۔ رستہ ہی تنگ ہے۔ ہاں، رستہ خراب ہے یار اگوں۔ اتھے اپنی مسے لا کے۔ مسے لا کے جاسی پٹھے، پانی چ مسے لگسی، پاسے توں واہنا نپنا پوسی۔ بس کری۔ بس کر یار، بس کر، اینوں لدیے۔ تے اور کھوتی نوں وچ کاڑ لیا۔ کھوتی، چلو، کھوتی نوں میں نا ایہہ پٹھے بچدے ہن جیہڑے ہن کھا رہی ہے، کہ رجائنا ہے؟ اوتھے پانا ہے نا؟ آتھر یار ایندا کوئی بنوا، آتھر ٹھیک نہیں ہے۔ ہاں، واہنے دا پڑچھا وی جیہڑا ہے نا۔ نواں کی یار، اس دے میری تے پسلی بھجی آئے، میں تے مسے بچیا اودوں ڈگ کے اس توں۔ اے اتوں وی کوئی نہیں ایندا جوڑ باب کیتا ہویا، یا وی بدھو ہویا میں نا۔ ہاں، اے منی ٹٹی ہوئی۔ جا، اس طرح ہونی آئی ہے۔ ہاں۔ اج میں اگوں کیل قابلہ پیا۔ کٹیا ہویا اس توں، کیل تے ہیٹھوں جیہڑا ہے نا۔ ہاں، پاسے توں ٹٹ گئی۔ پاسے ٹٹ گئی۔ ہاں، چلو ہن او نہ کھولی، ہن رسا چون بدھو ہویا کپڑا جے۔ ہن میں پھدنا، توں پر تھبی رکھ۔ میں توں پھد کھلونا، مڑ وزن ہک پاسے رکھے ہویا جیہڑا نا، دوئے پاسے واہنا نہ جا پوے۔ کنج کے، کنج کے، سوہنے کر کے۔ بھئی اگوں پانی دے وچوں ٹپنا نا کھوتی۔ کمال تے کھوتی دی اوتھے اے پتہ لگنا نا کمال دا بھئی پانی چ کیویں ٹپدی ہے۔ ہاں۔ ہیں؟ کیوں جو مشکل رستہ ہے۔ تے اللہ کرے خیری سلامتی اے اپنے منزل مقصود تے اپڑ جاوے۔ اورلے پاسے رکھ۔ اے ایتھے لے۔ اصل شتالا تیرا لما ہے، تاں کر کے سوانے تے جڑ جاندا۔ ہاں، قابو ہو۔ ہاں، جے شتالا ہوندا نا چھوٹا چھوٹا، تے کدے نہ اے پورا آندا اس واہنے تے نہ جاندا، توڑ پڑدا، سارے وچوں ڈگ پونا۔ تے توڑ تائیں جیہڑا نا ڈگدے جاونا۔ اے دو پالیاں کر کھاں۔ تے اکے پالی نال لدی جاسی۔ اچھا۔ میں نہیں، اک پالی ایتھے ہوندی، اک پراں ہوندی۔ ہاں۔ چلو اس طرح پورے آ جاون تے ٹھیک ہے۔ ہاں۔ اس پاسے ہن تھبی رکھی آ۔ لے، کھوتی تیری بچی بڑی سیانی، ویکھ لا، پٹھے وی نہیں پئی کھاندی۔ کھو جا۔ تے مطلب اے پٹھیاں دے اوہنوں پتہ لگ گیا بھئی ہن مینوں پٹھے لدو اے۔ تے آرام نال کھڑی ہوئی اے۔ تے جدوں پٹھے لدی جانے نیں، ادوں ٹر پوسی؟ ادوں ٹر پوسی۔ تے ایندا بچہ بچہ کوئی نہیں؟ بچہ کوئی نہیں ایندا۔ اچھا، ایہہ کتنے کو دے ہو گئے تیرے کول اینوں؟ اینوں تاں ہو گیا، 3 کو سال ہو گئے۔ اچھا، چیڑی تاں ہے، ہن لسی ہے، کمزور ہے، اینوں تھوڑی جیہی خوراک دے۔ پٹھے پُٹھے نوں پایا کر واہ واہ سارے، کیوں جو ایہہ مڑ جانوراں نوں وی اگاں چارہ پڑیندی ہے نا۔ ہاں۔ ہیں؟ ایہہ کھوتی دا بڑا کم ہے میاں۔ ایہہ کھو جا، کھو جا، کھو جا، کھو جا۔ ایہہ پرانے زمانے دے وچ ساڈے جیہڑے بزرگ ہن نا، ایہہ کھوتی واہنے تے پٹھے لددے آن۔ پشوآں دے کھیتاں چ آ کے کھوتی واہنے تے پٹھے لے جانے۔ تے ایہہ مشتاق عرف بچی، ایہہ ایندی مہربانی ہے، ایہہ رواج حالی تک لئی وندا ہے۔ مہربانی ایندی کہ ایہہ مطلب ایندے کول اتنا مالی حالات ایندے ٹھیک نہیں ہن، ایہہ نہیں تے ایہہ وی کھوتی ریڑھی، ایہہ کھوتی تاں ہے، ریڑھی بنا لوے آ۔ کیوں بچی؟ ہاں جی۔ مالی حالات نہیں تیرے ٹھیک ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ اللہ ذات پاک تیری مدد کرسی۔ اللہ خیر کرسی۔ تے مالی حالات ٹھیک ہو جاسن۔ تے بچیاں دی عید عود کوئی شاپنگ کر لئی؟ کوئی نہیں حالی۔ ٹھیک ہے سارے؟ ہاں، لدے گا رسا ہے، تو پچھنا۔ اچھا، ادھ چ پاسے؟ تے ایدوں؟ ایدوں اک ڈنڈا ٹپا کے۔ آ مگر شتالے دی ویکھو، ایہہ سٹا جیہا۔ بڑا موٹا سٹا یار، ویکھو نا، برسیم دا ایڈا وڈا پودا تسی ویکھ رہے نے، اوندا ناڑ ویکھو کیڈا موٹا ہے، ایندی توتی بنی ہوئی تے شک نہیں جے بندے ڈر جاون۔ اگے تھوڑا رسا ہتھ چ رکھ لے یار، پچھاں ہی گنا ایتھے۔ ہاں، سنا، بچیاں دی شاپنگ شوپنگ کر لئی؟ کوئی عید دی؟ نہیں یار، شاپنگ، ماڑا بندہ ہاں۔ ہاں۔ کھوتی دا حالات ویکھ لو، واہنے دا حالات ویکھ لو۔ ہاں۔ مڑو بچیاں دی شاپنگ توں کدوں کرانی؟ اللہ خیر کرسی، اللہ دا مدد کرسی۔ اللہ ذات پاک مدد کرسی۔ اپنی تے عید ہو جاسی۔ نہیں، ایہہ واہنا تاں ٹھیک کرانا چاہیدا ہے، کیوں جو کھوتی مڑ جیہڑا نا او اوکھی ہوندی ہے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ کھوتی اوکھی ہوندی ہے، واہنے نوں ٹھیک ہونا چاہیدا، کرنا چاہیدا۔ تے ایہہ روزانہ دا کم ہے نا۔ روزانہ۔ ایہہ نہیں بھئی اج کر لیا تے کل کرنا کوئی نہیں، ایہہ تاں روزانہ دا کم ہے۔ تے اللہ دی ذات پاک وی مدد کرسی تیری، بچیاں دی وی کوئی سبب بنسی۔ ایدے گھنے نہیں، اس پاسے، اس پاسے گھنے نہیں یار۔ کھو جا، کھو جا، کھو جا، کھو جا، کھو جا۔ ڈگدا پیا واہنا اس پاسے۔ کھو جا، کھو جا، کھو جا، کھو جا۔ آؤ، داتری پچھاں رہ گئی، کھو جا۔ کھو جا، کھو جا، کھو جا۔ نہیں، نہیں، نہیں۔ دوئے پاسے ہو کے چھک اس پاسے پٹھے۔ ہور چھک، ہور چھک، ہور چھک۔ اے ایتھے، بس، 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 ہن ٹھیک۔ آؤ، داتری چک لیا۔ گدے ویکھ لے، رکدی نہیں پئی یار۔ بڑی گدے سیانی ہے یار تیری، ہیں؟ اونوں پتہ ہے بھئی میں ہن پٹھے لدی گئے تے میں ہن گھر نوں جانا ہے۔ تے ایندے ہن نال نال آپاں جانا ہے نا۔ ہاں۔ اسی ہن پٹھے لد لئے نے تے ایہہ چلے آئے ہن پچھاں واپس جا رہے آں پشوآں نوں جتھے پانے نے نا۔ تے ایہہ بی we نہیں لیا اس بوٹے نے۔ ایہہ کھسر ہو گئے نے واقعی یار۔ ایہہ بوٹے وچ عین کھسی ہو گئے۔ انہاں پھڑی لئی کائی نہیں بی والی۔ ہاں جی مہر صاحب، کی کر رہے ہیں؟ ہور ٹھیک ہے؟ کدے پھردا ونا وائیاں ہے؟ ہور ٹھیک آ، توں سنا۔ اچھا، ایہہ تے چیتر چ آہندے وی نہیں لگنا چاہیدا۔ اچھا، 20 مارچ تائیں ایہہ مہر پرویز آہندا ہے بھئی پانی لگ جاوے کنک نوں تے کوئی نہیں رولا ہوندا، کیوں جو دانا ہن موٹا کر جاسی تے کنک نوں ایہہ پانی لائی کھڑا۔ یار، اتھے کوئی پلی بنا دیندا، گدے ساڈی ڈگ پونی۔ ہاں، لے اوندی سن۔ او آہندا اے بھئی جنہاں دی کھوتی ڈگدی او بنا لویں۔ ہاں، صحیح گل ہے۔ تے ایہہ ہن کوئی نہیں مالی حالات پلی دے وی۔ پلی تاں ہونی چاہیدی یار، جانور جیہڑا نا گنگ مال ہے۔ اینوں رستے دا کی پتہ بھئی اتھوں کیویں وزن لئی جاندی، تے پلی تاں اوتھے ہونی چاہیدی واقعی۔ ایہہ تیرا ایہہ نہیں بھئی اج دا کم ہے، ایہہ نت روز دا کم ہے۔ ہیں؟ ہاں۔ تے تینوں اوتھے پلی بنانی چاہیدی۔ اچھا، کل آپاں نا کوئی ایندا کراں گے، ہیں؟ ہاں۔ پلی دا۔ او لکڑی دو ہی ہوون، لکڑی۔ نہیں، نہیں، لکڑی نہیں۔ پتھر۔ دو پتھر لمے۔ پتھر لمے لمے اوتھے لائے ساں ریڑھی تے، میری تے۔ ہیں؟ دو تھلے چھوٹے رکھ۔ ہاں، تے کل آپاں پلی بناواں گے انشاءاللہ۔ بڑی سلفر پائی سو، کھاد آ ویکھ کھالی دے وچ اوویں دودھ دی طرح کھلی۔ ایہہ اکے کھالی چ آئی پئی ساری۔ رستہ بڑا تنگ ہے۔ تے ایہہ بچی کھوتی دے پچھے پچھے جا رہیا ہے۔ اس پاسے مکئی ہے تے اس پاسے کنک ہے۔ ایہہ جدوں مکئی وڈی ہوئی تے واہنا تیرے ٹپنا ہی نہیں۔ سر تے؟ ہاں، سر تے چانے۔ ہاں، واقعی یار، بڑی مشکل نال توں جانور سانبھ رہیا ہے، انہاں نوں پانی پال رہیا ہے۔ جتھوں کھالا واہندا پیا ہے، اوتھے میں پہنچ آیا ہاں۔ تے اگوں بوریاں وی پئیاں ہن، آپے لنگھ جاسی۔ تے کھوتی جیہڑی ہے بالکل نیڑے آ گئی ہے مشتاق دی۔ عرف بچی دی، تے پانی دے وچوں کھوتی نے ٹپنا۔ اللہ خیر کرے۔ اللہ خیر کرسی یار۔ وے ہتھ رکھ یار، واہنے نوں ہتھ رکھ۔ کھا جا، کھا جا، آرام نال، آرام نال، آرام نال، آرام نال، آرام نال، آرام نال، آرام نال ٹپن دے یار، آرام نال، آرام نال۔ چل، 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 شاباش، شاباش، ہتھ رکھ، ہتھ رکھ، ہتھ رکھ، ہتھ رکھ یار۔ او، ایہہ کیوں؟ کھول، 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 کھول۔ کمال ہو گیا یار، کھوتی اوویں ہی ویکھ لے نکل گئی۔ کھوتی وچ بہون لگی اے، پر بچی نے مگروں تھوڑا جیہا آسرا کیتا اے تے وچ وڑ کے پانی دے۔ او تیرے کپڑے بھج گئے۔ او یار، کھوتی مگروں واہنا چایا تے بعد۔ چنگا کیتا یار، کھوتی شودی ویکھ لے نکل ہی گئی اے۔ کمزور کھوتی آہی، لیکن کھوتی تیری زور بڑا لایا۔ اوئے ویکھیں یار، رستہ بڑا تنگ اے یار، تیرے پٹھیاں جاون دا نا، رستہ بڑا تنگ اے۔ ایہہ ویکھیں نا، اک پاسے برسیم اے، دوئے پاسے کنک اے۔ تے بچی جیہڑا اے نا پٹھے لئی آوندا اے، پٹھے سارے پچھاں ہو گئے نا۔ او پانی چ ڈگن نال نا، ایہہ کھوتی ساری ہیٹھ بھج گئی۔ ہاں، پچھلے پاسوں ساری بھج گئی۔ کھوتی بڑی ہمت کیتی یار، جیہڑا آپے اٹھ کھلوتی اے نا، بڑی کھوتی دی ہمت اے۔ کھوتی دی پوچھ ہی بھج گئی میں نا۔ پوچھ ہی بھج۔ اوئے ہوئے ہوئے، ساری کھوتی اوتھے پانی دے وچ جا پئی۔ پکی سڑک تے آ گئی۔ چل چل للکر پروں۔ کھوتی یار واقعی مشتاق تیری نا کھوتی بڑی چیڑی اے۔ بڑے پٹھے لدے ہوئے ہن تے سارے پچھاں ہو گئے، لیکن مڑ وی اور ہن شتالے ٹری جاوے، او بنے تے ٹری آندی، ویکھ لے۔ ہیں؟ بنے تے جانا سی۔ یار بڑی ضدی کھوتی اے تیری یار۔ ساری آ تسی ویکھ رہے نے پانی دے وچ ساری بڈ گئی پچھوں۔ ساری بھج کے گلی ہو گئی، لیکن پٹھے نہیں سو چھڈے۔ وچ بہہ گئی تے بیٹھی ہوئی پٹھیاں سنے اٹھ پئی۔ اٹھ کے تے مڑ کھالا پار کیتا اس۔ مشتاق، کھوتی نہیں ویچنی ساری زندگی۔ ٹھیک ہے۔ ہاں، کھوتی بڑی چیڑی، ایہو جہی کھوتی نہیں لبھنی۔ ٹھیک ہے نا؟ بڑا اچان ہے۔ اوہنوں پتہ ہے بھئی ایدوں کادھ دے تے کادھ دے نالوں پراں وچ کھیت دے ہو گئی۔ تے ایتھوں ہن اتاں کیویں چڑھسی؟ آہو، اگلے جیہڑا بن جے اوتھوں چڑھنا اس۔ ایتھوں؟ اگلے توں۔ اگلا کیہڑا؟ ہاں، سامنے بنے والا۔ ایتھوں ہی نہیں چڑھدی؟ نہیں چڑھدی، پتہ ہی زبان اڑ جاندا۔ اچھا، اینوں راہ دا پتہ ہے؟ اینوں راہ دا پتہ ہے۔ اے وی ایتھوں میں ہن اتاں چڑھنا۔ او نیویں تھاں تے وندی، اسی اچی تھاں تے آ گیا۔ تے ویکھیں یار، مگروں آسرا کریں، پٹھے پچھاں نہ جا پون۔ آپے چڑھ جاندے۔ نہیں، نہیں یار، پچھاں ہوئے ہوئے نا۔ چل زور مار، زور مار، زور مار، زور مار۔ آ ویکھ نا، سارے پچھاں گئے آ نہیں ہونے۔ اسی اے بھائی بچی دے پشوآں کول پہنچ آئے آں۔ چل، کھوتی تے پٹھے لے کے۔ تے تاں اگے وی پائے نے انہاں دی کھرانی چ۔ پہلے نہیں پانے؟ ہاں، انہاں نے پانے، سارے ونڈ کے پا دینے آں۔ او پہلے ویکھ بے صبری نال انتظار کر رہے۔ ہاں۔ پہلے اگوں کوئی نہیں ہن، او دو جھوٹیاں تے وچھی اگوں، تے گائیں اگوں ہن۔ ہاں، اے گائیں لیاریاں، دودھ دیندیاں نے، تھوڑا جیہا ول۔ ہاں، پٹھے ول پانا بھئی کوئی دودھ شودھ دتا کر۔ ہاں۔ تے آ بکریاں نوں دھپ نہیں آئی کھڑی؟ بکریاں نوں دھپ تے نہ، انہاں نوں چھاں تے بنھنا چاہیدا تینوں۔ ہیں؟ آ ویکھ آرام نال دھپ سیکدے پئے پٹھورے بکریاں دے۔ بکریاں ہن اگلے مدھی کھڑیاں نہیں تے آہندیاں نواں باڑا پا۔ انہاں نوں چھاں تے نہیں بنھنا؟ بس ایتھے دھپ تے ہی۔ شام تے کھاندیاں رہس۔ سجے وڈھی آنے تے اگوں سٹی آنے۔ بڑی داری کرنا یار پشوآں دی، بڑی محنت کرنا، بڑا انہاں نوں پانی ٹائم نال تے پٹھے جیہڑا نا ٹائم نال۔ او ویکھیں، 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 اس پاسے زیادہ ہو گئے۔ تھبا ہی چنگا بھر لے۔ بچیا اگلے پشو نوں پاون وگ گیا۔ او کچھ اگاں بدھے ہوئے سی تے اے دوئیاں گائیاں پچھلے پاسے نے۔ اے او وچھی انہاں گائیں دی؟ ہاں، وڈی گاں دیاں ہن ساریاں وچھیاں۔ اے ساہیوال نسل دیاں ساریاں گائیں جیہڑیاں ہن نا۔ ہاں۔ اے بچی بھائی دیاں ساریاں گائیں ساہیوال نسل دیاں تے اے او اگلے سوئے دی اس گاں دی۔ او وچھی۔ ہاں، آئے۔ تے ہن دے سوئے دی آئے؟ آئے۔ اچھا۔ کھوتی نوں یار پٹھے پانے نے۔ کھوتی نوں پانے نے پٹھے۔ ہاں، بکرے دو آن، ہن تن ہو گئے نے۔ بکرے تنے میرے ہن۔ اچھا۔ اے بکریاں لیاریاں؟ ہاں، بکریاں لیاریاں۔ تے انہاں دا دودھ کوئی نہیں ویچنا، بکرا اے پیندے نے، ہاں؟ پھل ہی پیندے نے نا۔ سارے پھل ہی پیندے نے۔ تے انہاں نوں پتہ لگ گیا بھئی ہن ساڈے جیہڑا نا پٹھے آ گئے نے اماں دے، تے او لیکن او چگن نہیں پئی دیندی، اوہنوں پٹھے پاسے توں چگن دیسی بکری۔ آ وے، اے پھیرے لگا رہیاں بھئی سانوں وی چارہ ڈالے، تھوڑا تھوڑا انہاں نوں ہی ڈالیں یار۔ لیکن ہن اے پٹھیاں دے اُتے کھڑوسی تے او جیہڑے اوہندے بچے نا، او اوہنوں لے لیسی نا۔ لے وی کھوتی تیری تے بڑی ہمت آلی یار، کھوتی بڑے پٹھے لے آندے نیں، سارے ڈنگراں نوں پورے آ گئے نیں تے بچ وی گئے نیں کھوتی جوگے، ہیں۔ ایہہ کھوتی جوگے رکھ لا۔ ایہہ بڑے نیں۔ کھوتی ساری مگروں اوہ بھج کے ہو گئی۔ آہ ویکھو تسی، کھوتی ساری مگروں جیہڑا نا گلی ہو گئی۔ ایہہ ایندا واہنا اک پاسے ہو گیا یار۔ ہیں؟ ایندا آتھر ٹھیک نہیں، آتھر کوئی بنا یار۔ آتھر بنانے آں، واہنا صحیح کرانے آں۔ ہاں۔ تے رستہ تاں ہوندا تاں آپاں اوہ ریڑھی لئی جائیے، ہاں۔ اوہدے رستہ ہی کوئی نہیں۔ ہاں، رستہ کوئی نہیں ہے ریڑھی دا۔ تے کھوتی نوں بنھنا نہیں؟ نہ۔ جاندی نہیں لمے کتے۔ اچھا، مال چھڈ کے نہیں جاندی؟ ایڈی سیانی تے ایڈی سمجھائی ہوئی کھوتی بھئی اک جگہ توں دوسری جگہ تے ایہہ نہیں جاندی۔ پٹھے نہیں کھا رہی، کیوں نہیں کھا رہی؟ پیاز نہیں لاہنا؟ نہیں، ایہہ تاں زخم ہوئے ہوئے۔ اچھا، تاں کر کے؟ ہاں، مڑ ٹھیک ہے، کپڑا وی اوہ کاں کوں نہ پٹے نا۔ ہاں۔ آہ کہندے، آہ بیر نوں بیر کوئی نہیں لگے، سارے کھا پی گئے نیں۔ ایہہ تیرے بھائی دا؟ اچھا۔ ایہہ ساہیوال نسل دیاں گائیں ہن بچی بھائی کول، تے پشوآں نوں پٹھے تے چارہ جیہڑا نا بڑے ٹائم نال پاندا۔ تے جانور رکھو تاں انہاں دی خدمت داری کرنی چاہیدی ہے، کیوں جو ایہہ گنگ مال ہوندا ہے، منگنا انہاں شے کائی نہیں، تے انہاں نوں ٹائم نال پانا چاہیدا ہے۔ ایہہ مال ڈنگر والا کم جیہڑا ہے نا، ایتھے آ جا۔ ایہہ ہن توں ایتھے نیڑے آ جا۔ ایہہ کس ویلے اٹھی جا صبح؟ صبح نماز پڑھی ہے جا۔ ہاں۔ نماز پڑھ کے آیا، مڑ اس ڈنگراں دی کرن ہو گئی۔ ہاں، بھائی بچی آکھ رہیا بھئی صبح توں شام تائیں مال ڈنگر دی کریندی اے۔ ایہہ مال ڈنگر والے بندے دا ویہلا ٹائم کوئی نہیں ہوندا نا۔ ایہہ ہن پٹھے پا کے گیا نا، تے پھوسیاں ٹائیسی، پھوسیاں ٹاون توں بعد پٹھے کھا لیسن، فیر پانی پویسی، پانی پیاون توں بعد فیر چارے نوں وگ جاسی۔ ایہہ چارہ کر کے، چارہ کٹنا ہوندا ہے مویشیاں کان، تے تاں کر کے بندہ پورا لاندا ہے۔ تے ایہہ مال مویشی دا جیہڑا نا چارہ بھائی مشتاق عرف بچی دے نال رل کے جا کے کھیتاں چوں لے آندا ہے۔ اج دا ولاگ تہانوں اگر چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ مہربانی بھائی، مہربانی۔ اج دا ولاگ تہانوں چنگا لگا تے سانوں کمنٹ کر کے دسنا اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فچانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔